توجه قرآن تسوائے قرآن وی ربا ٹک دا چی دا دی روجہ وا خو روچے ما تکڑا بیٹک نے زان جدا کر اجرے نے زان جدا کر سنگل بیٹ ڈبل بیٹ نے زان جدا کر پلے گراؤنڈ تا لانڑ ہاکی انک پٹ بال یہ انک کبڈی یہ انکڑا کرکٹ یہ انک پب جی یہ انک پری فائر یہ انک لائیو لڈو یہ انکڑا رال حافظ سیب قاری سیب مولانا سیب پسی پتراؤ کی ادرید قرآن وورید تا اللہ کلام وورید ربا گرمی برداشت کرا تکلیف برداشت کر دا پاکستان لوڈ شٹنگے برداشت کر دا کوٹ کی للما غٹ غٹ ماشی برداشت کرا گرمی برداشت کرا تکلیف برداشت کر اور ڈیر مشران باپا کی اظہارم کری مولانا سیب قاری سیب تا چی قاری سیب پملا دیرالا بریخ دا سو کوئی سوک نوی او سو کوئی خپی دیرالا خوک کری تا خوی خوان نغستی پزان نپوی کالا پا یا وقت پاشی و کالا پا بلنگ مونگل دیڑ روخ کر تکلیف برداشت کر ستڑی برداشت کر رب نے فرمایا قرآن سویل واری قرآن ویل رب چاچے لستلی چاچے اوریدلی ما دا ختم والو دا ختم کی دا شرکت والو رب بخنا وارو ریحانت الہند آسان کتاب دتا خیم ریحانت الہند شیخ الحدیث مولانا زکریا رحمہ اللہ فضائل اعمال فضائل قرآن کی دغا روایت روڑو نبی نے فرمایا فیش فعانی اللہ دا رمضان سپارشم قبول کر دا قرآن سپارشم قبول کر دا قرآن بس سپارش کی اجی سیب دا رمضان بس سپارش کی دا اللہ